حالانکہ ذکر تے دو چیزاں نماز تے صبر تے اللہ نے ایک کیوں فرمایا کہ میں صبر والے دے نال ایک کیوں نہیں فرمایا کہ میں نمازیاں دے نال کیونکہ کربلا دے میدان جو دو لشکر سن ایک یزیدی تے ایک حسینی یزیدی بھی محمد کا کلمہ پڑھ دیتے حسینی بھی محمد عربی کا کلمہ پڑھ دیتے میدان کربلا چ نمازاں یزیدی بھی پڑھ دے سن حسینی بھی پڑھ دے ہو سکتا ہے کسی یزیدی کو خیال ہوگا کہ نبی کا کلمہ تے اساں بھی پڑھ جائے نماز تے اساں بھی پڑھ جائے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نال پتہ لگیا کہ رب نے دسیا کہ کربلا دے میدان وچ نمازاں تے حسینی تے یزیدی دوویں پڑھ دے سن پر او نمازاں کر پڑھ کے تے ظلم کری جا رہے تے اے نمازاں پڑھ کے صبر کری جا رہے اللہ فرمایا ان اللہ مع الصابرین فرمایا اللہ صبر والے دے نال ہے رب نے یزیدیاں نو دسیا میں کل بھی حسین دے نال سا میں اج بھی حسین دے نال رب کل بھی حسینیاں دے نال رب اج بھی حسینیاں دے نال فرمایا ان اللہ مع الصابرین آئیے گرامی قدر میں لاہور دے اندر شہادت موضوع پہ بے شمار قربانات موضوعات بیان کر چکے ہیں میں جلدی بس کربلا تو بس مدینے تک جانا ہے چلیے بھائی میں نے اردو تقریر بھی ہوندی میں لیکچر دے لینا سوکھا جا کام ہوندا نہ ہینگ لگے نہ پھٹکری تے لگ بھی چوکھا تے جے واقعی تقریر سننی ہے اپنا تے نادے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ پرسوں میں تے دسیا نہ ہرونی صاحب نے موڑ کھنڈا تو پہلے میں تقریر کی تھی وہیں پھر موڑ کھنڈا گیا پھر رات بھی میں جڑا والے دو تقریراں کی تھی ہوں بھی لاہور کر کے ہوں تھوڑی خدمت کل سویرے میں قصور دو تقریراں کر دیا پچھلی رات بھی شور کوٹ اور جنگ دو تقریراں پرسوں بھی دو پھر دو روزانہ دو تقریراں سینکڑوں کلومیٹر کا روزانہ سفر جگراتے یقین کرو جسم اجازت نہیں دیتا ہوں تو دل کرتا بس کریے بڑھیا ہو گیا ہوں تھوڑا آرام کر لی زندگی کے لیے 22 سال ہو گئے میں خطابت کر دیا تو یہ تھوڑی سبحانت آتی ہے جب میں روز جوان سے روز اجازت کر دیتی ہے آپ بس دے دو کر میرا گزارا ہو جائے کچھ سبحان اللہ بولا ہوتے چلیے کربلا دے میں جب پڑھیا کرنا خیر البشر کیا تارا حسین ہے خیر البشر کیا نہیں ہاتھ نیمہ نہیں کرنا میں بیکھنا بلا کنے کھڑا نہیں کیتا میں بندہ ڈھونڈ رہا بنا اچھا ماشاءاللہ ہم نیچے کر دیا بسم اللہ توڑی بیدوانی شکریہ کون دوسری کچھ کہ ایسے صاحب ہاتھ کیوں کھڑے کروایا میں دی وجہ دس دیما تاکہ سارے رل کے پڑھ لیں کیوں جی شاہ صاحب او میں نے یاد آؤں نا کہ کوئی مصر دا بازار سی تے منڈی لگی تے رش بڑا تے مائی وڈیری ہی کہ منڈے نے کہا کہ بے منڈیو ہٹو بے بچو بے رستہ دیو سبحان اللہ ایک منڈے پوچھا ماں کدھر بھی لگی ہونی انہیں آکھا سنے یوسف ہے بے کدھر ہے آکھا بے کدھر ہے پر تو کدھر کیا لگی ماں بھی خریدنا ہی کہ منڈا بول کے مولانا غلام رسول عالم دوری رحمت اللہ لہدی کی زبان سے کہنے لگا اما شاہ مصر دا تل خزانہ تے تل گئی دولت ساری عجیبی پلہ یوسف والا دے صدا پیائے پاری منڈا کہہ لگا اما عزیز مصر نے سارا خزانہ ترکڑی دے ایک پلڑے چ رکھ دیتا ہے تے ترازو دے ایک پلڑے چ یوسف بیٹھا ہے یہ خزانہ سارا ہی ملک دا مک گیا ہے تے اجے بھی یوسف والا پلہ بھاری ہے کیونکہ نبی نال کون تول سکدا سی انہیں آکھیا تو یوسف دے خزانے تے نہیں پیا تولدا تے اما تو کی لے کے آئی ہے تے مائی کہن لگی پتر میں گھر بیٹھی ساں تے میں اعلان سن کے آئی ہاں یوسف کونوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی ہاں وہ منڈا کہتا ہے تیری ساری دولت ہے کنی تے مائی کہہ لگی پتر میں 12 سیر سوتر دیاں ہٹیاں کھٹ کے رکھیاں میں ساریاں لے
کہنے لگا اما اتنے تو یوسف خزانے تو نہیں ملتا تیریاں سوتن دیا ہڈیاں کون پوچھے تے مائی رو پئی رو کے کہنے لگی مینوں پتہ یوسف ہڈیاں تے نہیں وکدے جدوں قیامت نوں یوسف دے خریداراں دا نام آوے گا جتھے انہاں خزانیاں والیاں دا نام آوے گا وچ ہڈیاں والیاں دا نام اتنے آوے گا کہ میں ہاتھ اس کو کھڑے کروائے کہ آؤ رل کے ذکر حسین کریے میں تے کرنا میری سائیاں ڈیوٹی لگائی میرا دل کردا خالی تسی بھی نہ جاؤ ساری رات جاگ رہے ہو خالی نہ جایا جی رل کے ذکر حسین کریے جدوں قیامت نوں انہاں خطراں دا ذکر آوے گا جڑے کربلا چ حسین تو شہید ہو گئے او وچ ہڈیاں والے دا بھی ذکر آوے گا ہن ہاتھ کھڑا کرو جنہیں میرے نال پڑھنا ہے میں پڑھا گا خیر البشر کی آنکھ کا تارا جدوں میں کہاں نا تارا جڑا حسین کیوں دا پتر ہے اے جو ہاتھ جو کہ نعرہ مار کے کہے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا کون ہے خیر البشر کی آنکھ کا تارا آئیے سارے مل کے پڑھیے خیر البشر کی آنکھ کا ہندو شاعر کہندا اے ابن علی درد یہاں ہند میں آتا وہ کہندا اے مدینہ تو کربلا ول جان والیا اے ابن علی گرد یہاں ہند میں آتا بھگوان سمجھ کے تیری پوجا کرتے پتہ لگیا ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے اسی کیوں نہ کہیے ہمارا کملی والے کہتے ہیں ہمارا حسین ہے زارا پاک کہتے ہیں ہمارا حسین ہے مولا علی کہتے ہیں ہمارا حسین ہے جب سارا کہتا ہمارا حسین ہے تو تم آواز ہوتی ہے رب کہتا ہے ہمارا سبحان اللہ سارے کہتے ہیں ہمارا حسین ہے واہ حسین تیری عظمت و صدقے جاوا میری ملت نوجوانوں اسی کیوں نہ اس حسین کا ذکر کریے جڑا پئی نبی دے موڈیاں تے جاوے جنوں کملی والا موڈیاں تے چک لوے جنوں چوکی کملی والا موڈیاں سبحان اللہ سبحان اللہ گھر جا کے بولیا سبحان اللہ بھائی جنوں کملی والا ہی موڈیاں تے چک لوے پڑھو قرآن جنوں کملی والا موڈیاں تے چک لوے سبحان اللہ اللہ نے قرآن مجید وچ ایک صندوق دا ذکر فرمایا کہ یہودیاں کو ایک صندوق سی بڑی اسرائیل کو صندوق سامنے رکھ کے عرض کرتے ہیں یا اللہ سی قوم اعمال کا نہ جنگ کر چلے آ صندوق کا صدقہ سانو فتح عطا کر اللہ فتح دے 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 پھر عرض کرتے ہیں یا اللہ صندوق کا صدقہ پتر دے دے اللہ پتر دے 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 عرض کرتے ہیں یا اللہ صندوق کا صدقہ بارش نازل فرما اللہ بارش نازل فرما دے دے اس صندوق جو ہے کہ جب تک صندوق بنی اسرائیل تے یہودیاں کو رہا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے رہا جب بادشاہ بخت نصر نے انہاں کو صندوق کھو کے زمین چ کدھر دفن کر دیتا یہودی قوم ذلیل ہو گئی دنیا میں آج بھی یہودی وہ صندوق پہ ڈھونڈ دینے وہ صندوق کدھر مل جائے جیسی سارے عالمین سردار بن جائیے صندوق کے ہے کی سنیے قرآن کا قرآن کا قرآن کا اللہ نے نجات فرمایا ابن آیت ملکی حضرت
جو موسیٰ دیا چھپیاں انہوں فریقے بولیاں دے چھپ کے پھر دینے نہ کالو بھی پیا کرنا جنہوں محمد بولیاں دے چھپ کے پھر دینے تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین اور رب اللہ الصمد جدو آوے نا لاڈ ویکھن لاڈ ویکھن تے نبی دے موڑیاں تے چڑھا دینا سبحان اللہ بھائی نبی دے موڑیاں تے چڑھا دینا جدو لاڈ ویکھن تے جدو دسے نا کہ میں اللہ الصمد میں بے نیاز مینوں کسے دی پرواہ نہیں پھر نبی دے موڑیاں تے کھیڈن والے نوں دے دی نوکا تے چڑھا دے واہ حسین تیری عظمت تو صدقے جاؤں آکھے جدو نانے دے موڑیا تے کھیڑتا سا میں ادو بھی راضی ہاں تے جدو نیزے دی نوک تے چڑھ گیا میں ادو بھی راضی ہاں ایک میت ہوئے نا گھر وچ رات نیند نہیں آندی اودے ویڑے چ 71 لاشاں دا ڈھیر سامنے پتراں دی لاشاں سجے پاسے دیاں دی لاشاں کھبے پاسے بھتیجے تے بھانجے دی لاشاں تے پیچھے غلاماں دی لاشاں ایک بھی بیگانی لاش نہیں 71 لاشاں تے ساری اپنیاں تے آسمان پر بیٹھے تے لاشاں دے وچ کار کھلو کے تے کچھ دے راضی سبحان اللہ نہیں سمجھے تے آسان کرا 71 لاشاں دے وچ کھلو کے تے آسمان ول ویکھ کے پوچھ دے راضی ہے کہ ہو تے سبحان اللہ تو آواز ہے تو راضی ہے عرض کی تیری عزت جلال دی قسم ہے میں اکبر قاسم آن محمد اصغر عباس میں ہور واہ بن عبد القلبی سارے دیکھے راضی ہیں مجھے تو راضی ہیں اللہ فرمایا ارجعی الی ربک راضیۃ مرضیہ فرمایا اجے بھی میری نظامہ پوچھن والے تو تے میرے نا تو مر چلے میں تیرے تے راضی ہاں اور جڑا قیامت تک تیرے نا تے مر جائے میں اودے تے بھی راضی ہوں ایسا کربلا وچ کھیڑ حسین نے کھیڑیا لوگ جانا دی منڈی حسین لا کے دین نامے دا وکر دا لے لیا جب آخری ویلا آیا میں بارو باری سارے ٹر گئے تے مڑ بار حسین دا آیا میں گل تو شروع کر لی مڑ بار حسین دا آیا میرے امام خیمے دے اندر آئے تھے آپ نے ایک جوبہ مبارک پہنے سیدہ زینب قریب کھڑیاں تے قریب کھلو کے پوچھ دیا میرا جوبہ کیا ہے فرمائے حضرت امیر حمزہ سید الشہداء دا جوبہ مبارک پٹکا بدے آپ نے کمر اچھتے بہن پوچھ دیئے ویر پٹکا کیڑا فرمائے بڑے بھائی حسن دا پٹکا ہے زینہ پہنی کے بہن پوچھ دیئے ویرہ زیرہ کیڑی ہے فرمایا اے حضرت چچ جعفر تیار دی جرہ تلوار پکڑی تے باجی پوچھ دیئے سونے آئے تلوار کیڑی فرمایا ابو مولا علی دی تلوار ذوالفقار ہے جب وہ دستار بنی تے بہن پوچھ دیئے ویرہ دستار کیڑی ہے فرمایا اے او دستار جڑی پن کے نانا میں راج کرن کی بات کہ بہن مدھا چوک کے فرما دیئے ایڈا سونا پیا لگنا ایڈا لگتا جی میں شب اسرا دا دولا میراج کرن چلے رب کعبہ دی قسم کتابہ چ لکھا ہے میری ملت دے نوجوانوں جدو میرے امام نانے دی دستان بن کے خیمے جو نکلے سننا تے یزیدیاں نے دوڑا لگا دیتیاں ابن سعد نے پوچھا سی دوڑ دے کے ہوں اس ویلے حسین دی شکل نانے نال اینی پہ ملتی سی کہ یزیدی دوڑ دے جاندے سن تے کہندے سن او ویکھو حسین نو بچاؤ دا نانا مدینے وا حسین کنا کو سونا لگدا میری ملت ہے نوجوانوں میرے امام میری اکھاں چ نکے نکے اتھرو کے سیدہ زینب قریب آ کے فرما دیا تو سویدہ پتروں دی لاش سے نہیں ہویا ہن کیوں ہوئے ہیں رو کے فرما دے کہ میری امی دی یاد آئی ہے دستار نانے دی تلوار ابو دی زیرہ چاچے دی پٹکا ویر دا جوبہ میرے حمزہ دی امی دی نشانی بھی مل جاندی
بہن کہنے لگی میں بیٹا ٹھہر پہ میں تیری ایک امانت سنبھال کے رکھی ہے پرانے جو صندوق کی جو چٹی چادر لے آ کے ویر کے موڑے تے رکھ کے فرما دیا جاتی میری امی فاطمہ دے کے گئی سی امی نے فرمایا سی کہ ویر تھوڑا بن کے نکلی انہوں ماں دی یاد ہونی ہے تو دیکھا دیا تے میری چادر رکھ دے میں میرا بھی کربلا جو حصہ پہ میری ملت نوجوان میرے ایمان کے دور لگے سیدہ زینب دے سر تے ہاتھ رکھ کے فرمایا زینب میں چلے اپنے پردے کا خیال رکھی تے ایک کہیں حسین بن جائے علی بن جائے سیدہ زینب نے فرما دے تو اس زہرا دی بیٹی ہے جس زہرا دے دروازے تے جبریل کھڑا کے نبی پاک نے فرمایا جبریل اندر آ جا تے جبریل بولے ہو کہ عرض کی تھی کملی والے کہ میں آواں بیٹے چ تیری زہرا بیٹھی ہے تے حضور نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل بولے ہو کہ عرض کی تھی سونیا کہ میں آواں فرشتہ ہونا اپنی جگہ پر زہرا دا حیا اپنی جگہ اس زہرا دی بیٹی ہے اپنے پردے کا خیال رکھی سیدہ زینب حوصلہ دے کے فرما دیا تو جا سونیا یا تو ممبر تے بیٹھ کے قرآن پڑھ کے آج نیزے دی نوک تے چڑھ کے جاویں گا نا تے ماں بھی پردہ انجدہ کر جاواں گی لوگ ممبر تے بیٹھ کے جدو تیری شہادت دے خطبے پڑھن گے نال زینب دے پردے دے بھی خطبے پڑھیا کریں گے نوجوانوں میرے امام آئے حضرت بی بی شہر بانوں کو فرمایا شہر بانوں تو میری بیوی نے بڑی وفا کی دیا تو ایران دی شہزادی سے میرے پیچھے آ کے کربلا دے ٹپیاں تے بیٹھی ہیں یہ کر جا اپنا پتر جا زین العابدین لے یا تے واپس ایران چلی جا یا اپنے سسرال مدینہ ٹر جا میں تمہیں اجازت دینا آخری میرے شہر بانوں ہاتھ جوڑ لے عرض کی تھی حضور ساری زندگی قدمہ نہ رکھا راکھے رکھے جے آخری میری جدا دے نہ کرو کہ ہویا جے میں شہزادیاں میں ایران دے شہنشاہ دی بیٹی سا پر سونیا میں تے ایک ملک دی شہزادیاں تو تے دو جہاں دا شہزادہ ہے عرض کی تھی لہج پاتا میرے قدمہ تو جدا نہ کرے آجے انا قیامت سیدہ زہرا دی نوکرانی چھوٹنا چاہنی گا سیدہ شہر بانو عرض کی تھی لہج پالا تے ٹر چلے ہو تے جاندیا میری کوئی گزارش نہیں سن دے فرمایا جی شہر بانو عرض کی تھی حضور بچیاں دی ماما ساری زندگی نال گزاری ہے کدے زندگی خدمت جو کوتاہی ہوئی ہو اپنی امی دا صدقہ معاف کریا جے کدے آواز دیتی ہو تے میں سونا ہی نہ ہو تے حضور جاندے میں نے معاف کرے حاجی میرے امام نے فرمایا شہر بانو تو میرے نہ بڑیاں وفا کی دیاں اللہ کے روح دی جزا دے دے ان کے حمد بنانے کو جنت کی ملاقات ہو گئی میری ملت نوجوانوں بڑی لمبی بات ہے میرے امام جب پڑھنے لگے نا خیمے چھو نکلنے لگے عجیب قیامت کا منظر خیمے چھو کوہرام مچ گیا آج مصطفیٰ دا پتر جا رہے میرے نبی دا پتر جا رہے علی دا شہزادہ جا رہے سیدہ زہرا دے بیڑے دی رونق جا رہے میرے امام ڈرے نا کوہرام مچ گیا خیمے دے اندر سیدہ زینب اپنے نکے نکے اونٹ محمد دے لیٹ گئی تے لیٹ کے فرما دیا اٹھو روک لو ماں ٹر چلے جے امام قاسم بھی اپنی ام فرما اپنے پتر قاسم نے ملا کے فرما دیا قاسم پترا اور پھر رو کے چاچو ٹر چلے دی حضرت بی بی شہر بانو رو کے فرما دیا زین العابدین بیمار پترا اب انہوں روک لیا وہ ٹر چلے دی حضرت بی بی نے لیلا فرما دیا بے میرے پتر علی اکبر اٹھ بابا جا رہے نہیں اٹھ بابا نے روک لے میری ملت نوجوانوں عجیب کوہرام خیمے جو مچ گیا امام علی مقام کھوڑ کے فرمان لگے نہ رو میں جا لے دیو آپ نے فرمایا جو روندے بڑے موقع ہونے تھوڑی دیر دے بعد جو میری سواری خالی آئی نا زید سکینہ نے میرا ابو ابو کہہ کے رونے فرمایا میں چپ کرا دیا رو لے آجے فرمایا میرے بعد جب خیمے نو اکاں لگیاں ادو رو لے آجے فرمایا تھوڑا صبر کرو میرے بعد جب زین العابدین دے پیروں جو بیڑیاں پہیاں ادو رو لے آجے نہیں تھے او یزید دے جیل خانے دے اندر جب ادھی رات ویلے سکینہ یزید دی جو رو کے آکھنا ابو نیند نہیں پڑی ہوں تھی جلدی آ جاؤ اس ویلے رو لے آجے نہیں تھے جب مدینہ جاؤ گی نا نانے دی قبر تے لیٹ کے نانے نو کربلا دا واقعہ سنا دیا رو لے آجے فرمایا جناب میری ملت دے نوجوانوں میرے امام شاہ دے تسلیاں دے کے جدوں کربلا دے میدان چ نکلنے لگے خیمے چوں اچانک پچھو آواز آئی حضور تو امی دا واسطہ اجے نہ جائے مڑ کے ویکھیا کون پکار رہے ہیں فرمایا میں تے سارے نو مل کے چلے کیوں بلایا او میرے باپ امام حسین دی بیوی حضرت علی اصغر تے حضرت سکینہ دی ماں عرض کی حضور میں بلایا فرمایا باپ کیوں بلایا عرض کی میں اپنے لیے نہیں بلایا حضور آپ کو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی انہیں جاندیاں ہوش نہیں کرا جاندے اللہ تے دنیا والے میرے امام دی 7 سال دی شہزادی بیٹی وہ سکینہ جی دے بارے امام نے فرمایا سی
जेड़े वेड़े च सकीना खेड़दी नजर ना आवे उस वेड़े चावल दा हुसैन दा जी नहीं करदा। उस सकीना चीख मार के मां दी गोदी च बेहोश हो गई। बाबा हरोनी साहब वो बच्ची बड़े हौसले वाली बच्ची सी, वो हुसैन दी बेटी सी। वो मदीने उतरी मक्के आई, वो नहीं रोई। वो बच्ची जिन्हें कदे सफर नहीं सी कीता, वो मक्के उतरी करबला तक आ गई, वो नहीं रोई। 7 मुहर्रम में पानी बंद हो जाता, वो बच्ची नहीं रोई। 10 मुहर्रम की खूनी मुतलू फजर हुई, वो बच्ची नहीं रोई। वो सामने ते लाडले जे चाचे अब्बास दे बाजू कटे गए, वो बच्ची नहीं रोई। वो कासिम दी फसलियां टूट गई, नहीं रोई। वो मीर अकबर की लाश के सामने घोड़े दौड़े, वो बच्ची नहीं रोई। असगर दा खाली घोड़ा देख के मां ते काशिफ है जाता है, पर वो बच्ची नहीं रोती। क्यों नहीं रोती? इस बात के मैं अबू दी लाडली, जब मैं रोई ते बाबा ने रो पाया। वो नहीं रोंदी कि मेरे बाबा ना किधर रो पाए। वो बच्ची जब्त करके बैठी, पर जब बाबा टुरे ना बच्ची दे जब्त दे सारे बंधन टूट गए। वो बच्ची चीख मार के मां की गोदी च बेहोश हो गई। ਤੁਹਾਡੇ ਲਾਹੌਰ ਦੇ 에어ਪੋਰਟ ਤੇ ਮੈਂ ਜਵਾਨ ਬੱਚੀ बेहोश ਵੇਖੀ। ਲੋਕ ਪਾਣੀ ਪਿਲਾ ਰਹੇ ਲੋਕ। ਮੈਂ ਪੁੱਛਿਆ ਕੀ ਹੋਇਆ? ਲੋਕ ਕਹਿਣ ਲੱਗੇ ਆਸੀ ਸਾਹਿਬ ਇਹ ਤਾਂ ਅਬੂ ਦੁਬਈ ਟੁਰ ਗਿਆ ਹੈ। ਬੱਚੀ ਵੇਖ ਕੇ बेहोश ਹੋ ਗਈ। ਉਹਨੇ 2 ਸਾਲ ਬਾਅਦ ਆਉਣਾ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਬੇਟੀ ਤੇਰੇ ਅਬੂ ਤੇ 2 ਸਾਲ ਬਾਅਦ ਆਉਣਾ ਤੂੰ ਰੋ ਰਹੀ ਹੈ ਨਾ? ਉਹ ਕਿਵੇਂ ਰੋਈ ਹੋਵੇਗੀ ਜਿਹਨੂੰ ਪਤਾ ਸੀ ਬਾਬਾ ਆਉਣਾ ਹੀ। ਉਹ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਕਿਵੇਂ ਰੋਈ ਹੋਵੇਗੀ? मेरी मां बेटी ने गोदी च लैके तसलियां दे के फरवा रहे उठ सकीना बेटी बाबा तो चले जाने वाली बाबा वेख ले सारी जिंदगी बाबा बाबा करेगी बाबा नजरी नहीं होने। सकीना ने होश नहीं आ रहा तियां वाले हो इन्हां तियां नु प्योमां ते मां दी को बखरे जे हुंदे जे बड़ी दिन गुजरे ना बेटी भावें छोटी होवे भावें जवान होवे ए धीरा तो कपड़े नहीं मंगदियां बुढ़े बाप तो मंगदियां। अबू नु कहदियां बाबा मैनू कपड़े लै दियो क्योंकि धीयां दा मान बाप हुंदे ने। बेटियां नूं पता हुंदा वीर भैणां ने इनकार कर लैंदे ने, बाप धीयां नूं ना नहीं करदे। अज भी धी पल्लू पकड़ लवे ना ते बाप छुड़ांदे नहीं। यार अज भी कोई भाई बहन छिड़क मार देवे ते वडेरा जा बाप छड़क के कहदा खबरदार मेरी धी नूं छिड़क कोई ना मारे। ਤੁਹਾਡਾ ਕੁਝ नहीं खाली है तो प्यो अजे जिंदा उस वेले धीयां दे मान प्योआं दी जात ते वध जाते ने। इत्थे पुछ किसी यतीम कोलों किसी यतीम कोलों यार किसी दे बच्चे नूं कोई झिड़क मारे ने ते बच्चा कहदा मैं अब्बू नूं दसांगा ते जे कोई यतीम नूं झिड़क मार दे वो ये भी नहीं कह सकदा अब्बू नूं दसांगा। दुआ करया करो कोई यतीम ना होए किसी दे बाप दा साया सिर तो ना जावे। बाप अपने पुत्र नूं उठा के बाजार लवे जावे ते बच्चे नूं दुकाना वे के लगदा सारे बाजार दे खडौणे ही मेरे ने क्योंकि मेरा अब्बू मेरे नाल है मेरे अब्बू मैनूं लै देना। पर जेड़ा यतीम बाजार टुर जावे वो कादे ते मान करे ओदा ते बाप ही कोई नहीं। सकीना चीख मार के बेहोश होई ना ओनु बाप ते मान बड़े सन। मेरे इमाम तसलियां दे सकीना ते ना उठी मगर बारू शीमत दी आवाज ही हुसैन जल्दी करवा दे रहा। सकीना ने चुके ज़ैनब दी गोद चला के फरमा दे मैं चले हां इमन रोक ना दे अजे मेरी सकीना का ख्याल रखे अजे। नौजवान मेरे इमाम आके सवारी पे बैठ गए सवारी न टोलती घोड़े के कान जो फरमान लगे मैंने पता तो सवेर लाशा चुक चुक के थक गए पर मैं तेरा वादा करना मेरे बाद होते में कोई लाश नहीं चुकनी पैनी। एक बार मैंने करबला ला जब बेवफाई न कर घोड़े आसमान पर देख के बस की रब्बा जे इब्राहिम दी छुरी हो सकती है मैं नहीं बोल सकता। 2 घड़ियां तौफीक दे मोहम्मद दे तो तेरे ना दो गल्ला करा अर्ज करदा राजपाल मेरी वफात शक न कर असहाब काफ न लगा ते कुत्ता वफादार हो गया मैं तो तेरे कदमां ना जिंदगी गुजारी। फरमाया टुरदा क्यों नहीं अर्ज करदा सुनिया टुर क्यों कदे मुड़ के पीछे ते देख। मेरे इमाम ने घोड़े ते बैठा जब मुड़ के देखा लोगों कलेजा फट जाते। इमाम की बेटी सकीना को होश आ गए सैयदा दी पर्दादार है ना वो खैमे जो निकलते नहीं सकती पर खैमे की गोद च निके निके हाथ जोड़ के खड़ी है। सकीना रो के भैया आखिरी पापा अजे ना जाया सकीना मर जाएगी नाले रो के भैया आखिरी में रोड़े आया जे ना जानी मेरा चाचा अब्बास गया नहीं आया मेरा भी मर गया नहीं आया पापा लेके ना जानी अजे ते मैं पापा रज के देखी नहीं मेरे इमाम घोड़े तू जमीन से आ गए सीने ला के फरमाया सकीना
فرمایا سکینہ امی نال سو لئی کہن لگی پاپا امی نال تے اصغر سو جان فرمایا بی بی مدینے دیاں گلاں نے ان تے امی نال سویا کرے گی اصغر قیامت تک میرے نال سوئے گا کہن لگی بابا کہ جانا بڑا ہی ضروری ہے جاندیا دس جاؤ یتیم کنوں آخرے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہن لگی بابا میں تو سارے پہ آخرے میں سکینہ یتیم ہو چلی ہے فرمایا سکینہ نجی دا مر جائے وہ بچہ یتیم ہو گئی سکینہ جب سوار لے آؤ کہنے لگی بابا میں نہیں جان دینا بابا یتیم نہ کرے آ جائے بابا یتیم سے پوچھ رہی کوئی نہیں بابا یتیم نکرا چھوڑے کے رو دے یتیم کرتا لگی کے رو دے کہنے لگی بابا جنا بھیاں دے باپ مر جاؤ تے بھی روک لے دیا کتھے جاواں گی میرا ویر بھی کوئی نہیں میرے ایمان نے فرمایا زینب وارے آؤ سکینہ نو خیمے میں لے جاؤ کدھرے آسمان پھر کے زمین پہ نہ آ جائے سیدہ زینب کھڑ کے سینے نہ لگارے آؤ کہنے لگی پھپھی اماں تو گنیاں ایتھے ہی ٹھہر جاؤ بابا ویکھ لین دے تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا یہ دھرتی لرزی تے تارے رو پے پھٹ گیا عرش دا سینہ بابا بابا کہندی جب رو پئی پاک سکینہ اشارہ مرنا ویر کسے دے نفون نمانیاں دینا جس دین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری کربلا کا شاہ حسین کربلا کا شاہ حسین سکینہ نو روندیاں کربلا چھڑ کے جانا کو سوکھا سے بس آخری وقت مڑ کے اتنا ہی فرما سکینہ دیئے جدو کدے زندگی چ ٹھنڈا پانی پیوے تے بابا نو یاد کریا کری امام سکینہ نو روندے چھڑ کے کربلا دے میدان وال ٹرے آخری ویلے امام علی مقام نے ایک خطبہ کربلا دے میدان تو سنایا تے اپنا تعارف پیش کی تو فرمایا میں او حسینہ جڑا مصطفیٰ دے کندے تے کھبیا فرمایا ظالمو میں ہی حسینہ جنہ دے بیڑے قرآن نازل ہوندا رہا فرمایا میں جڑا زہرہ لگا لے فرمایا ظالموں دسو اس ویلے دھرتی تے کوئی ایک بھی میرے سوا محمد نبی دا دوترا ہے ایک میں جڑا مصطفیٰ دا دوترا امام علی مقام نے فرمایا میں تہانوں اس واسطے یہ نہیں کہہ رہا کہ میں ڈر گیا فرمایا اس واسطے میں تمام حجت علی خطبہ دے رہا کہ قیامت نو کدھر نانے دے سامنے مکر نہ جایا جے اے نہ آکھیا جے سانوں نہیں سی پتا حسین کون ہے فرمایا میں تہانوں دس کے چلیا کہ میں کون ہاں تسی کنوں شہید کرن لگے ہو میری ملت دے نوجوانوں جدو تیر کے تلوار چلے نا کیڑا رنگ دے ماں حضرت امام علی رضا امام حسین دے پوترے کو کسے پوچھا حضور کربلا کی امام حسین نو کتنے زخم لگے کوئی کہندا 72 کوئی کہندا 82 کوئی کہندا 117 تے حضور تسی تے حسین علی مقام دے دوترے ہو تسی دسو کتنے امام علی رضا روبے تو رو کے فرما دے میرے کو دسیا نہیں جانا تو تیرے کو سنیا نہیں جانا انہیں عرض کی تھی حضور جو تسی نہ دسو کون دسے گا آپ نے فرما سن
کربلا دے میدان چ میرے دادے حسین نو اتنے زخم لگے سن جتنے قرآن دے حرف ہیں، جتنے قرآن دے حرف ہیں۔ تو یار صرف وہ جسم دے باہر والے زخم نہیں سن، اندر مدینہ چھڈن دا زخم بھی سن، اندر پتر اکبر دا زخم بھی، اندر لکھے جے اصغر دا زخم بھی ہے، اندر آؤں تے محمد ورگے بھانجا دا تے قاسم ورگے بھتیجے دا زخم بھی ہے، غلامہ دا زخم بھی ہے۔ یہ بھی پتہ کہ میں پردہ دار رسول اللہ دیاں بیٹیاں چھڈ کے چلے آتے انہاں دا زخم بھی ہے۔ میری ملت دے جو جوانوں، حسین سارے زخم لے کے دنیا تو جا رہے، جڑے ویلے آخری ویلے تیر لگا نا امام علی مقام دے دل دے اوتے تے نیدا مارے ظالم نے گردن دے وچ، تے میرے امام جدوں گھوڑے تو زمین والا ہم لگے نا تے آپ نے انج کر کے ایک بار خیمے وال ویکھیا تے رو پے، تے شمر قریب آ کے ظالم پوچھدا ہے تو تے پتراں دی لاش تے نہیں رویا تے ہن کیوں رونا؟ فرمایا ظالموں بس اس واسطے رونا جدوں اکبر ڈگن لگا تے انہیں آکھیا سی ادرکنی یا بتا ابو جی مینوں پھڑیا جے، عباس نے ڈگ دے آکھیا سی اخی حسین اے میرے ویر حسین مینوں پھڑیا جے، فرمایا قاسم نے ڈگ دے مینوں آکھیا چاچا جی پھڑیا جے، فرمایا لعنتیو میرا خیمے چ چھڈیا ہی کوئی نہیں جے میں کینوں آواز مارا، میرا کوئی بھی نہیں رہن دیتا، میں کینوں آواز مارا مینوں کون پکڑے؟ نوجوانوں سے ملے آخری ملے اچانک ایک چوری ظاہر آئی، نالے آواز آئی آ جاوے پردیسی پتارا، میں چک لواں وچ کھولی شاما جان تو زخموں سارے جنہ لاش جولی ظاہر ہوئی آکھیا پترا تینوں میں ٹھورن سارے جاؤں پتر سنبھالنا۔ میری ملت دے نوجوانوں میرے امام دا سر اقدس شمر جدو اتارن لگا نا سینے تے بیٹھ کے توجہ، اچانک امام علی مقام نے فرمایا ذرا اپنے سینے تو کپڑا ہٹا، انہیں کپڑا ہٹایا تے آپ مسکرا پہ۔ ابن کثیر نے لکھا کہ انہیں امام حسین نے پوچھا میں تیری گردن اتاروں تیرے سینے تے بیٹھا تو مسکرا رہے ہیں؟ فرمایا میرا نانا واقعی سچا نبی ہے۔ کہنے لگا کیویں؟ آپ نے فرمایا کہ نانا جان نے فرمایا سی کہ میں دیکھ رہا کہ ایک چت قبرہ کتا دو رنگ دا کتا میری آل دے خون چ منہ پہ مار دے۔ فرمایا جدو تو میرے سینے تے میرا گردن اتارن واسطے بیٹھا تے میرے خیال آیا تے میں کہ تیرا رنگ ویکھا کیسا ہے، تے میں تیرے سینے تو جدو کپڑا ہٹا کے ویکھیا تے تیرے جسم تے سفید تے کالے داغ نے، انہوں برس دی بیماری سی، شمر رو سفید داغ سانو دے جسم ہوتے۔ آپ نے فرمایا آویخ تیرے جسم تے برس جنہوں پھل بیری کہتے ہیں، پھل بیری دے داغ سانے، تے آپ نے فرمایا آویخو کتا تو یہ جڑا نبی دے آل دے خونے چ منہ پہ مارنا ہے۔ اس لاتی شمر نے تلوار چلائی تے امام حسین دا سارے اقدر سر تو جدا کر دیتا۔ نوجوانوں پھر امام حسین نے نیزے دیا نوکاں تے چکے یزیدی پھر دے رہے۔ امام موسیٰ کاظم کو لکے سے پوچھا سی حضور کربلا چ امام حسین نے گھوڑے تو زمین تے ڈگ دیں کتنی دیر لگی؟ آپ نے فرمایا 9 دقیقہ 9 منٹ لگے۔ انہیں عرض کی تھی حضور گھوڑے تو ڈگتے تھے 1 منٹ نہیں لگتا، 9 کیوں لگے؟ امام موسیٰ کاظم نے فرمایا 9 منٹ تک میرا دادا حسین نہ گھوڑے تے سی تے نہ زمین تے سی۔ حضور کتنے سارے فرمایا 9 منٹ تک یزیدی اپنے نیزے دیا نوکاں تے چوکے حسین نو پھر دے رہے، ایک دوسرے وال سٹدا سی، دوسرا تیسرے وال سٹدا سی۔ لاہور دے رہن والےو سچی دسو جدوں امام حسین نو انج کر کے نیزے دیا نوکاں تے چوکے پھر دے ہون گے اس ویلے سکینہ کیویں ویکھ کے روندی ہوے گی؟ اس ویلے سیدہ زینب دا کی حال ہوندا ہوے گا؟ پر آؤ میں تانوں کربلا دے بعد دی کربلا سناواں، کلیجے پھٹ جاندے نے یار۔ امام علی مقام تے جو کرنا سنا ظالمہ کر لیا، پر اس ویلے جدو امام حسین دی لاش تے گھوڑے پہ دوڑ دے سن، ادو حسین دے خیمے میں حسین دی بہن زینب اثر دی نماز بھی پڑھ دی سی۔ اتنے سبحان اللہ کہہ دی سی۔ یہ لکھاں سلام نے نا حسین دے آخری سجدے ہوئے، تے لکھاں سلام نے زینب دے سجدے تنو واقعہ کربلا دا نچوڑ جملہ ذکر ساڑھے کو 2 کربلا دے چشمگید گواہ دے، ایک زین العابدین ایک سیدہ زینب۔
امام زین العابدین فرماتے نے سادہ قافلہ مدینے ٹرے اسی مکے گئے، فرماتے نے مکے تو ٹرے کربلا گئے، کربلا چ قربانیاں دیتیاں، قیدی بن کے اسی کوفے گئے، کوفے تو قیدی بن کے اسی ملک شام، دمشق یزید دے دربار تے یزید دے قید خانے جیل چ رہے، 6 مہینے بعد سفر کر کے مڑ جدو مدینے واپس آئے تو امام زین العابدین فرماتے ہیں اتنے صبر تے اتنی مشکلات کے باوجود بھی پورے 6 مہینے میں اپنی پھپھو زینب دی ایک تہجد دی نماز بھی چھوڑتی نہیں آئی کربلا حسین نے تیرہ دے نیچے جا کے بھی سجدہ کیتا تے زینب نے مدینے تو لے کے مڑ مدینے آؤں تک ایک تہجد دی نماز دا سجدہ بھی قضا نہیں ہوں دیتا آئی کربلا والے دا سبب آج کربلا والے دا سبب ادھر حسین دی لاش کے گھوڑے پہ دوڑ دے ادھر سیدہ زینب اثر دی نماز پہ پڑھ دی نوجوانوں کے ظالمہ جدو امام حسین دے خیمے نو اگاں لائیاں نا ایک سیدہ زین سکینہ رضی اللہ تعالیٰ عنہ نا خیمے دے باہر پہ کھلو کے تے بابا بل ویکھ رہی ہیں، ایک یزیدی ظالم گزریا تے سیدہ سکینہ دے کنا دیاں والیاں کھو کے نال ہی لے گیا، خون دا فوارہ کن وچ نکلیا حسین دی بیٹی دوڑ کے پھپھو دے خیمے چاہیاں تے سیدہ زینب نماز پہ پڑھ دیا، جدو ادھر سلام پھیریا نا تے سکینہ ادھر کھڑی تے رو کے کہندی پھپھو امی اب دیکھو یا ایک ظالم میریاں والیاں کھو کے لگے میرے کنا چو خون پہ نکلدا ہے، تیاں والے جدو سیدہ زینب ادھر سلام پھیریا نا تے ادھر ایک عورت پانی دا پیالہ لے کے کھڑی ہوئی، سیدہ زینب نے پیالہ پیش کیتا تے سیدہ زینب سکینہ نے پھڑ کے سینے لا کے فرما دیا تیرے صبر کری صابرہ دی دی وہ عورت پیالہ سامنے عرض کر دی حضور میرا پانی قبول کرو، پانی وال ویکھیا تے ویر دی پیاس یاد آ گئی، پانی دا پیالہ ہٹا کے سیدہ زینب فرما دیا ہٹا لے تے پیچھے کر لے، فرما دیا جدا اینج دا ویر دنیا تو پیاسا ٹر جے اس بہن کو پانی تو نہیں نہ پیتا جاتا، اس عورت نے عرض کی کہ حضور میں کوئی بیگانی تے نہیں، نہ کربلا دے پہلے شہید حضرت ہور دی بیویاں تے عرض کر دی حضور تے اپنا خون دے کے کربلا چ حصہ پا گیا، سیدوں میرا پانی قبول کرو میرا بھی کربلا چ حصہ پہ جائے، سیدہ زینب نے پانی کا پیالہ پکڑیا تے خیال آیا زین العابدین بھی ہوش ہے، میرے حسین دا پتر بھی ہوش ہے، انہوں پانی نہ پلاواں اج تھن دا بخار دا بھی ہوش ہے، فرما دیا میں پانی دا پیالہ لے کے سیدنا زین العابدین میں چاہیے سر گودی چلا کے پیار کر کے فرما دیا تو یتیم ہو گئے زین العابدین دیا اکھیاں بخار نہ کھل دیا نہیں، فرماتے نے آج بڑے دن بعد کسے پیار کیتا ہے کہ پردیسیاں نال پیار کرنے والے کون ہیں، فرما دیا اٹھ پتر تیرے پھپھو زینب آئی ہے، پانی دا پیالہ لبا نہ لگایا، زین العابدین پیالہ ہٹا کے پیاس ویکھ کتنے دن دی پر پانی نہیں پی رہے، پیالہ ہٹا کے فرما دے پھپھو تو سب پیتے کہ نہیں، کہ زین العابدین کہتے نہیں پھپھو تسی بڑے ہو تسی پی لو، کہ فرما دیا تو چھوٹا نا پہلے تم پی لے، کہ زین العابدین کہتے ہیں پھپھو جو پھر چھوٹی ہے پہلے پینا ہے، تو میری سکینہ نہ نہیں پلا دیں دے، اور میں نہ چھوٹی ہے نا پہلے انہوں پلا دیو، سیدہ گانا فرما دیا میں پیالہ لے کے سکینہ سے کون پیالہ لبا لگا کے فرما دیا نہیں سکینہ پانی پی لے، سکینہ نے پیالہ لگا گیا کہ پوری اماں میرے ویر زین العابدین پلا رہے، فرما دیا نہیں دیا میں پانی لے کے گئی وہ کہتا پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے، سکینہ پانی پی لے، سکینہ پیالہ پڑیا کربلا دے میدان میں دوڑ پئی، سیدہ زینب فرما دیا سکینہ کتنے چلی کہنے لگی پوری اماں اصغر میرے نام بھی نکاح میں انہوں پانی پلان چلی، سکینہ نے ٹھکر لگی پانی پیانی دا پیالہ کربلا دی وید لیٹ لگیا، وید نے پانی پی لیا، حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی، میاں صاحب فرما دینے طاقت ہو گیا انہاں زور ضلع آیا بیٹھے من رضائی دنیا پیاسے ٹر گئے تو تین منی دے سائی، نعرہ تکبیر، آواز آئے نعرہ تکبیر، ایک ہاتھ چکے ہاتھ بندہ بولے نعرہ تکبیر،
दोवे हाथ मोहम्मद के नाम से उठा के टिल ला के बोलो नारे रिसालत। आवाज आए नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, ताजदारे खत्म नबूवत। ये नारा हुसैन ने करबला में लगाया है। आप भी लगाओ जरा, गुलशन हैदर में लगाओगे? कौन कौन लगाएगा? जरा दोनों हाथ उठा के बुलंद आवाज में, ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। अब सारे बोलो, कैमरे वाला कैमरा घुमाई, हाथ उठा के, सोनी हाथ उठा के बोले, उठाओ हाथ, उठाओ हाथ, बुलंद आवाज में बोलिए, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह, या रसूल अल्लाह। नौजवानों, असर की नमाज पढ़ी ना ते मगरिब की नमाज के बाद सैयदा सकीना फज़ैना फरमा दिया मैं बिखर करबला के मैदान च निकल दे रहा छा दे